اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. پروردگار عالم، تیری بندی تیری بارگاہ میں حاضر ہے. تیرے بندیاں نے ہی تیری بندی کی نماز جنازہ ادا کی تھی. تمام دعوان نماز جنازہ ادا کرن اپنی بارگاہ کے اندر قبول فرما. آمین. پروردگار اس ساری جماعت نے درود پاک پڑھے، سورہ فاتحہ پڑھی، سورۃ اخلاص کی تلاوت کی. پروردگار تلاوت اپنی بارگاہ کے اندر قبول فرما. آمین. ذریعہ نجات و شے آخرت قبر شرطی کامیابی دا سامان بنا. اللہ اجر و ثواب اپنی شان دلائے، اپنے محبوب علیہ السلام کی عظمت دلائے عطا فرما. آمین. اللہ اجر و ثواب بطور تحفہ عقیدتاً احتراما نبی پاک صاحب الاولاد صلی اللہ علیہ وسلم کی بارگاہ کے اندر پیش خدمت منظور و مقبول. نبی پاک علیہ السلام کا صدقہ جمیع انبیاء کرام علیہ السلام، آپ صلی اللہ علیہ وسلم کے والدین کریمین، آپ و اجداد جداد پاک، جمیع خلفاء راشدین، جمیع ازواج پاک، جمیع اہل بیت پاک، جمیع صحابہ، صحابیات، تابعین، تبع تابعین، جمیع شہداء، جمیع اولیاء، جمیع مسلمین مسلمات، جمیع مومنین، جمیع مومنات روحاں کو درجہ بدرجہ عطا فرما. اللہ نیک لوگوں کے درجے بلند فرما، گناہگاراں دی بخشش فرما. بالخصوص امائی صاحبہ جدوں کو ثواب عطا فرما. اللہ ان دی بخشش فرما، مغفرت فرما، صغیرہ کبیرہ گناہ معاف فرما. پروردگار قبر جہاں تمام منزلیں آسان فرما. اللہ ان دی قبر کو فراخی عطا فرما، ان دی قبر کو وسعت عطا فرما، جے تک ان دی نگاہ ہوئے قبر فراخ ہو. اللہ ان دی قبر کو جنت باغ میں باغ کرنا، جنت الفردوس نال وابستگی عطا فرمانی. اللہ ڈکی رحم دے سوالاں دے جوابات آسان فرمانی، ایمان تے استحکام نصیب فرمانی. پروردگار معاشر دیا تمام منزلہ آسان فرمانی، نامہ اعمال سدی ہاتھے عطا فرمانی، اور صلاۃ و آسانی نال پاک ہو جانا. نبی پاک علیہ السلام دے جھنڈے دسائے نصیب فرمانی. نبی پاک علیہ السلام دی شفاعت دا حقدار بنانا. سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دے مبارک ہتھاں دے نال آب کوثر نصیب فرمانی. ازواج مطہرات اور بنات رسول صلی اللہ علیہ وسلم کی غلامی دے اندر جنت اعلیٰ مقام عطا فرما. پروردگار مرحومہ دے ورثاء کو صبر عطا فرما، صبر دا اجر عطا فرما. پروردگار ان امانتاں دی حفاظت فرما. اللہ دے کو جو نیکیاں ہوئیں تیری توفیق دے نال ہوئیں قبول فرما. اگر کمیاں کوتاہیاں ہوئیں تو نفس امارہ دی وجہ دے نال ہوئیں تو معافی عطا فرما. پروردگار دی بخشے دے فیصلے فرما. اے مالک و مولا، یہ جتنا تیرے بندے حاضر ہوئے اصل سارے دی بخشے فرما، سارے والدین دی بخشے فرما. نبی پاک علیہ السلام نے ساری امت رحمت فرما. سارے وطن عزیز پاکستان دی حفاظت فرما. فلسطین دے مجاہدین دی مدد فرما. اللہ فلسطین دے مجاہدین کو فتح عطا فرما اور بیت المقدس کو آزادی نصیب فرما. ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار. وصلی اللہ تعالی علی حبیبہ سیدنا و مولانا محمد وعلی آلہ واصحابہ وآل بیتہ اجمعین. آمین برحمتک یا رب.